الحمدللہ آج یکم محرم الحرام ہے۔ محرم الحرام اسلامی سال دا پہلا مہینہ ہے۔ یہ یکم محرم الحرام کو مدینہ شہر دے اندر، روضہ رسول دے شہر دے اندر اور مصلی رسول دے اوتے مسجد نبوی دے اندر صبح دے نماز دے ٹائم، نماز دے دوران خلیفۃ المسلمین سسر رسول اور داماد علی المرتضیٰ سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کو نماز دے دوران اسلام دے دشمن نے، سبائیوں نے، اسلام دے شروع تو جڑے اسلام دی پیٹ دے اندر چھرا گھومے دیا ہے، انہیں لوگوں نے اپنے منشور کو کامیاب کرنے کی خاطر